آمین. میک بند ہو گئے. گناہ معاف فرما یا اللہ، گناہ معاف فرما، سغائر کبر گناہ معاف فرما. اگر سارے نماز کو نہیں نمازی کے بنا، اگر رزق کو نہیں رزق حلال عطا فرما، اگر صدق کو نہیں صدق مقال عطا فرما، اولاد کو نہیں اولاد نرین عطا فرما. یا اللہ کتنے پریشان ہیں، پریشانی دور فرما. گھر بار وچ برکت عطا فرما، کاروبار وچ برکت عطا فرما، صحت وچ برکت عطا فرما. یا اللہ اپنا محتاج ہے، محتاجی تو بچا. اختتامی دعا. عرس مبارک حضرت پیر سید محمد اکبر علی شاہ صاحب رحمۃ اللہ. سید پیر عبدالحمید بخاری شاہ صاحب رحمۃ اللہ علیہ. حضور پیر سید محمد اشفاق احمد بخاری لجپال غریب نواز دعا فرما رہے ہیں. آمین. 13 شعبان 2026. ہلو ہلو کرم فرما، انہاں دے نال ساری وابستگی قیامت تک برقرار رکھ. اولاد واسطے بھی تے مریدین واسطے بھی. یا اللہ مریدین جتنے فاصلے کرتے ہیں جتھوں آئے، یا اللہ انہاں دے عمل دے مقاصد حسن میں کامیابی عطا فرما، معافی عطا فرما. جتنے یا اللہ کرم فرما پیران ادام موجود ہیں، بھائی صاحبان سارے آل رسول جتنے موجود ہیں سب دے اپنا فضل کرم فرما. جتنے سارے آل رسول میں اولاد کو اولاد عطا فرما، رزق مسائل ہیں تو رزق آسانیاں پیدا فرما. یا اللہ ایرال میں تو دعا کرو بھائی جگہ روٹی ایک میں ہوئے بھائی ایسا انہیں ہو. اللہ سے کرم فرما، فضل فرما. اے رونقاں لگیاں رہ. آمین آمین الہی آمین. پروگرام ہوندے رہ، بزرگ بھی کرے دے، ساکو بھی توفیق دے، سارے بالا نو بھی توفیق دے. اگر پیو ماں دی مجبوری نہ کرے تو اولاد دی کون کرے. یا اللہ معافی عطا فرما، کرم فرما، فضل فرما. تمام تکلیفوں کے خیرات جی میں در میں شکر قد میں حصہ ملایا گیا، اللہ سے قبول مدد فرما. سارے دنیا خیر برکت فرما، کرم فرما، فضل فرما. زندگی سلام تو خاتمہ ایمان تو. آمین و صلی اللہ علیہ محمد وسلم. لا الہ الا اللہ محمد رسول اللہ. اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم. حضرت پیر سید صفدر حسین بخاری شاہ صاحب دعا فرما رہے ہیں. یا اللہ عرص دی پاک محفل منعقد کی تھی، لنگر دا اہتمام کیتا ہے، ذکر اشکار کیتا ہے. یا اللہ تمام بزرگوں دے درجات دی بلندی کا ذریعہ بنا. یا اللہ تمام بزرگوں دے درجات بلند فرما، جنت الفردوس سے اللہ مقام عطا فرما. یا اللہ اگر کوئی صغیرہ کبیرہ قرآن تو معاف فرما. یا اللہ اتنے حق تیری بارگاہ اٹھے ہیں، یا اللہ سب دے خیر فرما، سب دے رزق کاروباری برکت فرما. اللہم آمین آمین. لا الہ الا اللہ. پیر سید محمد اکبر بخاری شاہ صاحب دعا فرما رہے ہیں. آمین آمین الہی آمین الہی آمین الہی آمین. پیر سید غریب نواز محمد طیب سلطان احمد بخاری لجپال دعا فرما رہے ہیں. عرس مبارک حضرت پیر عبدالحمید بخاری رحمۃ اللہ علیہ، حضرت پیر محمد اکبر شاہ بخاری رحمۃ اللہ علیہ. سادات گرامی دعا فرما رہے ہیں. بسم اللہ الرحمن الرحیم. الصلاۃ والسلام علیک یا رسول اللہ وعلی آلک و صحابک یا حبیب اللہ. بسم اللہ الرحمن الرحیم. الہی تو آسان کنی مشکلات صدقہ تمام حاضرین دی اس حاضری نو شرف قبولیت عطا فرما. یا اللہ تمام حاضرین دیاں جھولیاں اپنی رحمت نال مال و مال فرما. یا اللہ تمام حاضرین دے
مقاصد حسنہ دے وچ کامیابی عطا فرما یا اللہ تمام حاضرین دے کاروبار دن دگنی رات چوگنی ترقی عطا فرما یا اللہ تمام حاضرین دے صغیرہ کبیرہ گناہ معاف فرما تمام حاضرین دی اس حاضرینو شرف قبولیت عطا فرما یا اللہ تمام حاضرین دے گھرانو آباد و شاد فرما تمام حاضرین دے گھران خیر و برکت عطا فرما یا اللہ تمام حاضرین الہی آمین روضہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی زیارت نصیب فرما یا اللہ تمام حاضرین نو طواف کعبہ نصیب فرما یا اللہ تمام حاضرین نو حج بیت اللہ دی عمرے دی سعادت نصیب فرما یا اللہ محبت عطا فرما یا اللہ اہل بیت ازام دی محبت عطا فرما یا اللہ صحابہ کرام دی محبت عطا فرما یا اللہ اولیاء کرام دی محبت عطا فرما یا اللہ محبت نماز تے محبت قرآن عطا فرما یا اللہ سارے دلوں میں خوف خدا عطا فرما یا اللہ سارے دلوں میں عشق مصطفیٰ عطا فرما یا اللہ او کم کرا جن تو تیرا حبیب راضی ہوئے یا اللہ برے کماں برے خیالات تو بچا بریاں سنگتا تو بچا یا اللہ سارے نو نیکی دی توفیق عطا فرما برائی تو بچن دی توفیق عطا فرما یا اللہ سارے نو 5 گانا نماز پڑھن توفیق عطا فرما سجدے دی لذت عطا فرما جتنے پیر صاحبان آئے ان سب دی خیر فرما انہوں دے بچیاں دی خیر فرما انہوں دے پورے جڑے گھران دی خیر فرما یا اللہ انہوں ہر تکلیف پریشانی تو محفوظ فرما یا اللہ سارے پیر صاحبانہ نوئی سارے مریدان نوئی آستہ دے حسد تو محفوظ فرما باد نظرہ دی نظر تو محفوظ فرما دشمنہ دے نپاکی آلہ تو محفوظ فرما ہر میدان سرخ روئی تے آلہ کامیابی تا فرما الہی آمین آمین یا اللہ خیر و برکت عطا فرما اس عرس پاک دی پاک محفل دا صدقہ تمام حاضرین دی خیر فرما سب دیا نیک تمنا نیک مرادہ پوری فرما سب دا آیا اپنی بارگاہ منظور و مقبول فرما سب دا سفر خیریت فرما سب دا سفر خیریت فرما خیریت نال جڑا سفر بخیریت فرما خیریت نال انہوں گھرانو آباد و شاد فرما گھریں خیر و برکت عطا فرما تمام حاضرین دیا جھولیاں اپنی رحمت نام مال و مال فرما یا اللہ اس عرس پاک دی پاک محفل صدقہ جتنے لوگ بیمار ہیں جس تکلیف مبتلا ہیں یا اللہ تمام بیماراں صحت کاملہ عاجلہ عطا فرما یا اللہ جو لوگ ہسپتالاں بیمار ہیں صحت عطا فرما یا اللہ جو لوگ گھریں بیمار ہیں صحت عطا فرما یا اللہ جو لوگ سفر بیمار ہیں صحت عطا فرما الہی آمین یا اللہ ساری جسمانی بیماریاں دور فرما یا اللہ ساری روحانی بیماریاں دور فرما آمین آمین یا اللہ جتنے لوگ بے اولاد ہیں نرینہ اولاد عطا فرما آمین الہی تمام بے اولاداں نرینہ اولاد عطا فرما یا اللہ جنہوں نے بچے عطا فرما بچے دی آزادی دراز فرما سارے بچے دی محافظت فرما سارے بچے دی خیر فرما کل مومن مسلمان دے بچے دی خیر فرما جنہوں دے بچے غیر ممالک چن یا دوجھے شہر اندے وچن انہاں دی محافظت فرما انہاں دی خیر فرما یا اللہ تمام پیر صاحبانہ دی خیر فرما تمام مریدین دی خیر فرما یا اللہ تو رحم و کرم فرما عالم اسلام دی خیر فرما سارے ملک پاکستان دی خیر فرما یا اللہ سر زمین مدینہ تو اولیاء دی خیر فرما سر زمین مدینہ تو اولیاء تو چناڑھالے دی خیر فرما آمین یا اللہ تمام حاضرین دی خیر فرما کہ جتنے ضلع تو آئیں تمام ضلع دی خیر فرما انہاں دی خیر فرما انہاں دے بچیاں دی خیر فرما انہاں دی ساریاں مراداں ہر تکلیفاں پریشانیاں دور فرما آمین انہاں دی جھولیاں اپنی رحمت نال مال اس عرس مبارک یا اللہ کی نشست محفل سما اے یو ایم اسٹوڈیو ملتان پہ دیکھیں آپ کا اپنا چینل اے یو ایم اسٹوڈیو ملتان آمین یا اللہ تو رحم و کرم فرما ساڑھے کرم فرما سید غلام مصطفیٰ شاہ صاحب دے صاحب زادے اس دنیا تو رخصت ہوئے اللہ تعالیٰ انہوں دی مزار تے کروڑا رحمت عطا فرماوے اللہ تعالیٰ انہوں دی مغفرت فرماوے بخشش فرماوے انہوں جنت اور فردوس اعلیٰ ترین مقام عطا فرماوے
قیامت آمین۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم دی شفاعت آمین اللہ تبارک تعالیٰ انہوں نے بھائیوں دی خیر فرماوے آمین انہوں نے بھائیوں نوں دم دگنی راہ چوری ترقی عطا الہی فرماوے آمین انہوں نے دربار دے انہوں نے فیوز و برکات حاصل کرن توفیق عطا فرما آمین یا اللہ سارے دربار والے بزرگاں دے سانو فیوز اور برکات حاصل کرن توفیق عطا فرما مریداں نوں ہی حاصل کرن دی توفیق عطا فرما ربنا آتنا فی الدنیا حسنۃ وفی الآخرۃ حسنۃ وقنا عذاب النار وصلی اللہ تعالی علی خیر خلقہ ونور عرشہ محمد وعلی آلہ وصحبہ اجمعین مبارک بھائی صاحب نو مبارک